رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحانک ھذا بہتان عظیم قابل صد احترام علماء کرام، معزز سامعین حضرات، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے مرکزی عظمت صحابہ کانفرنس جو ہر سال الحمدللہ بڑے ہی شان و شوکت دے نال منعقد کی تھی جاندی ہے، آج بھی الحمدللہ اس کانفرنس دا آغاز ہو رہا ہے، اور میں او طالب علم ہاں جو انشاءاللہ اس کانفرنس دے اندر سب تو پہلے سبق سناواں گا۔ میرے تو بعد بڑے بڑے علماء اور خطباء تشریف لے آن گے، انشاءاللہ وہ بیانات فرمان گے۔ اللہ کو دعا ہے کہ اس کانفرنس نو کروان والے، ایدے واسطے محنت اور کوشش کرنے والے کارکنان عظمت صحابہ دے اندر جتنے بھی افراد نے، اللہ سب دیاں محنتاں کوشاں قبول و منظور فرما لے، اور اونا دے معاونین نو بھی اللہ دن دگنی رات چوگنی ترقی نصیب فرمائے۔ حضرات، میرے ذمے عنوان جو لگایا گیا ہے، چونکہ اے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی عظمت اور شان نو اجاگر کرنے واسطے اور بیان کرنے واسطے اس کانفرنس دا انعقاد کیتا جاندہ ہے، میں تواڈے سامنے ام المؤمنین زوجۃ الرسول اللہ دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبوبہ بیوی طاہرہ مطہرہ سیدہ عائشہ صدیقہ، سارے کہو رضی اللہ تعالی عنہا دی عظمت اور شان اور مقام نو بڑے ہی اختصار نال تواڈے سامنے پیش کرنا چاہنا۔ حضرات، بلا تمہید ام المؤمنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر علیہ السلام دے نکاح دے اندر اس وقت آئیاں جدوں اما جی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی وفات ہوئی۔ انہاں دی وفات تو بعد
میرے پیغمبر علیہ السلام نے دو نکاح کیتے. ایک نکاح حضرت سودا بنت زمعہ رضی اللہ عنہا نال کیتا اور ایک نکاح ام المؤمنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نال کیتا. اور مدینہ المنورہ دے اندر پہنچ کے رخصتی ہوئی اور میرے پیغمبر علیہ السلام دے کر تشریف لے آئیاں. آپ علیہ السلام نے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نال نکاح کیتا ہے. کس طرح کیتا ہے؟ دنیا دے اندر اے اصول اور قانون ہے یا اے طریقہ کار ہے کہ جدوں کسی دا رشتہ طے کرنا ہوندا ہے، کوئی رشتہ طے کر دے، کسی دا باپ رشتہ طے کر دے، کسی دی ماں رشتہ تلاش کر دیئے، کسی دے پرجائیاں رشتہ تلاش کرتے نے، کسی دا رشتہ کوئی دوسرا رشتہ دار لب دے اور طے کر دے. پر میں قربان جاواں اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی عظمت تو انہاں دی شان تو کہ انہاں دا رشتہ اگر میرے نبی نال طے کیتا ہے تے عرش والے رب نے آسمانہ تے کیتا ہے. اور حدیث صحیح دے اندر موجود ہے کہ میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے اور روایت بھی بالکل درست ہے. آپ فرماندے نے کہ عائشہ جدوں مینوں خواب دے اندر، نکاح تو پہلے دی بات ہے کہ خواب دے اندر حضرت جبرائیل علیہ السلام تیری تصویر لے کے میرے سامنے آئے. حدیث دے الفاظ ذرا نوٹ کرنا. اے روایت جامع ترمذی دے اندر ہے. ان عائشہ رضی اللہ تعالی عنہا ان جبریل جاء بصورتها فی خرقۃ حریر خضراء الى النبی صلی اللہ علیہ وسلم فقال ان هذه زوجتك فی الدنیا والآخرہ. اما جی عائشہ بیان کر دیا نے، خود ہی روایت نو بیان فرما دیا نے کہ نبی علیہ السلام فرماندے نے عائشہ تیری تصویر جبرائیل علیہ السلام ایک ریشم دے کپڑے دے اندر لپیٹ کے میرے کول 3 راتاں آندے رہے تے آ کے مینوں آندے رہے، مینوں تصویر دکھاندے رہے تے نالے مینوں اے پیغام دیندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم ان هذه زوجتك فی الدنیا والآخرہ. اے جدی تصویر توانو لے آ کے دکھائی جا رہی ہے اے تواڈی دنیا دے اندر تے آخرت دے اندر بیوی ہوئے گی. یعنی میرے پیغمبر علیہ السلام دا رشتہ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے نال میرے رب نے طے فرمایا ہے اور حضرت جبرائیل علیہ السلام دے ذریعے پیغام پہنچا دیتا ہے اے میرے محبوب نبی، اے جیڑی عائشہ ہے اے دنیا دے اندر بھی تواڈی بیوی ہوئے گی، آخرت دے اندر بھی تواڈی بیوی ہوئے گی. اس حدیث دے مطابق میرا اور تواڈا ساریاں دا ایمان ہونا چاہیے کہ دنیا دے اندر بھی اگر میرے پیغمبر دی زوجہ اما دی عائشہ صدیقہ رضی اللہ عنہا نو بنایا ہے تے میرے رب نے اپنی رضا نال بنایا ہے. رب آپ چاہندا ہے کہ عائشہ میرے پیغمبر دی بیوی بن جائے تے میرے پیغمبر علیہ السلام واسطے اما جی عائشہ نو رب نے آپ پسند فرمایا ہے. اور صرف
دنیا کے اندر ہی زوجیت نہیں عطا کی تھی بلکہ فرمایا فی الدنیا والآخرہ، اے میرے محبوب پیغمبر اے دنیا دے اندر بھی تہاڈی بیوی نے تے آخرت دے اندر بھی تہاڈی بیوی ہے۔ اے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو نکاح تو پہلے ہی اما جی عائشہ دے بارے دس دیتا گیا ہے۔ کون اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کہ جنہ دے بارے حدیث وچ آندا ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ساریاں بیویاں نال ایک جیسی محبت فرمائی ہے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ساریاں بیویاں نال ایک جیسا پیار کرتے ہیں۔ میرے پیغمبر علیہ السلام ساریاں بیویاں دے ایک جیسے حقوق ادا کرتے ہیں۔ ساریاں بیویاں دیاں واریاں مقرر نے، ہر بیوی دے کول میرے پیغمبر علیہ السلام اپنی واری والے دن جاندے نے، او دیاں جیڑیاں ضرورتاں نے میرے نبی پوریاں کردے نے۔ ہر رات میرے پیغمبر علیہ السلام ایک بیوی دے کول رکدے نے، واریاں مقرر کیتیاں نے، پر ایک دن میرے پیغمبر علیہ السلام رب کولوں دعاواں کردے نے، فرماندے نے اللہ میں اپنیاں بیویاں دے درمیان عدل قائم کیتا ہے، میں اپنیاں بیویاں دے درمیان انصاف کرنا، اللہ ساریاں دیاں واریاں مقرر کیتیاں نے، سب نال ایک جیسا پیش ہونا وا، پر اللہ اگر میرا دل کسے ول زیادہ مائل ہو جائے تے ربا او دے تے مینوں ملامت نہ کری، ربا اگر میرا دل کسے ایک ول زیادہ چک جائے اللہ او دے تے میرا مواخذہ نہ کری، ربا میری پکڑ نہ کری، اے دلاں دے معاملے رب تیرے اختیار دے اندر نے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اے جڑی دعا فرمائی ہے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی محبت دی کثرت دی وجہ تو فرمائی ہے۔ میرے پیغمبر علیہ السلام ہر بیوی نال ایک جیسا سلوک کرتے نے، ایک جیسا رویہ میرے نبی نے رکھیا ہے، ہر بیوی دے نال ایک جیسا میرے پیغمبر پیش ہوندے نے، پر اللہ دے نبی دے دل دے اندر اگر ساریاں بیویاں چوں زیادہ محبت تے اما جی عائشہ صدیقہ دی ہے، اگر ساریاں بیویاں چوں زیادہ پیار تے اما جی عائشہ صدیقہ دے، اور اے دی دلیل میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی بیان کرتے نے، فرماندے نے میں اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام کو آیا تے آ کے میں اے حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ نے آندے نے میں آ کے اللہ دے پیغمبر علیہ السلام کو سوال کیتا، میں آ کیا ای الناس احب الیکا، اے میرے محبوب پیغمبر علیہ السلام مینوں دسو اللہ دی اس مخلوق وچوں انساناں وچوں اللہ دے نبی تانوں سب تو زیادہ محبوب کون ہے، تانوں سب نالوں زیادہ کدے نال محبت ہے؟ تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اگوں جیڑا جواب دیتا ہے آپ فرماندے نے قال عائشہ تو، فرمایا پوچھن والیا سن لے اگر انہاں انساناں دے وچوں سب تو زیادہ مینوں محبت ہے تے میری بیوی عائشہ دے نال محبت ہے، میری بیوی عائشہ نال مینوں سب تو زیادہ پیار ہے، تے حضرت عمر فرماندے نے میں آکھیا سونیا او تے تہاڈی بیوی ہوئی او تے عورت ہوئی تے مینوں اے دسو من الرجال اللہ دے نبی مرداں وچوں تانوں سب تو زیادہ محبوب کون ہے، مرداں وچوں تانوں سب نالوں زیادہ محبت کدے نال ہے؟ تے آپ فرماندے نے ابوہا مرداں وچوں سب تو زیادہ مینوں محبت ہے تے عائشہ دے باپ ابو بکر دے نال ہے۔ حضرات میں دسنا کی جناب بخاری مسلم دی روایت ہے، میرے پیغمبر علیہ السلام اما جی عائشہ نال محبت دا اظہار اپنی زبان تو فرما رہے نے، آپ فرماندے نے سب نالوں زیادہ مینوں محبت ہے تے عائشہ صدیقہ نال ہے، اگر مرداں وچوں سب نالوں زیادہ محبت ہے او دے باپ ابو بکر نال محبت ہے، اور میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے صرف زبان تو اظہار نہیں فرمایا بلکہ میرے نبی نے عمل تو بھی ثابت کیتا ہے کہ مینوں سب نالوں زیادہ محبت ہے تے عائشہ دے نال ہے۔ اما جی عائشہ
आयशा बयान कर दिया ने, फरमांदियां ने कि एक दिन मस्जिद नबवी दे अंदर कुछ हबशी ने ओ नेज़े दे नाल खेल रहे ने, तलवार बाजी कर रहे ने, नेज़ा बाजी कर रहे ने। ते मैं अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम नु आखिया, अल्लाह दे नबी जी मैं भी इन्हां दा खेल देखना चाहनी हां, मैं भी इन्हां नु ए नेज़ा चलांदियां देखना चाहनी हां, मैं भी इन्हां नु तलवारां नाल खेलदियां देखना चाहनी हां। ते फरमांदियां ने अल्लाह दे पैगंबर दरवाजे दे अंदर इंज हाथ पा के खड़े हो गए ते चादर दी ओट मैनू दे दी थी ते मैं अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम दे पीछे खड़ी हो के आप दे कंधे दे उत्तों दी इन्हां हबशियां नू खेलदियां देखदी रहिंदी। मैं काफी देर तक उन्हां हबशियां नू खेलदियां वेंदी रही। नबी अलैहिस्सलाम मैनू पुछदे ने, आयशा तू देख लिया, अगर तेरा दिल रज गया तो मैं पिछा हो जा? आप फरमांदियां नहीं नहीं मैं हाले होर वेखना है। अल्लाह दे पैगंबर फिर खड़े हो जाते ने। अम्मा जी फरमांदियां ने मैं देखना चाहनी सा कि आज मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम मैं आयशा दी खातिर किन्नी को देर इत्थे खड़े हुंदे ने। आज मैं अपनी मुहब्बत दा पता करना चाहनी सा कि नबी अलैहिस्सलाम दे दिल दे अंदर मेरा कितना को प्यार है, मेरी कितनी को मुहब्बत है। फरमांदियां ने मैं काफी देर खड़ी होके अल्लाह दे नबी दी ओट दे अंदर मैं उन्हां हबशियां नू खेलदियां देखदी रही, हत्ता के मैं आप थक के पिछा होई, मेरे नबी ने मैनू पीछे नहीं कीता। जिदों तक मैं खड़े होके वेंदियां रही, मैं अल्लाह दे पैगंबर मेरे सामने खड़े रहे, मैनू दिखांदे रहे। ए मुहब्बत दा इजहार मेरे पैगंबर फरमा रहे ने, प्यार दा इजहार मेरे नबी फरमा रहे ने। और रवायात विच मौजूद है, अहादीस दी कुतब भरियां पईयां ने। अम्मा जी आयशा फरमांदियां ने इन्नी मुहब्बत इन्ना को प्यार कि खाना असी दोवें इकट्ठे बैठ के खांदे, मैं हड्डी चूस के रख दी ते नबी अलैहिस्सलातु वस्सलाम मेरी झूठी हड्डी उठा के उसे जगह ते मुंह लगांदे जिस जगह ते मैं मुंह लगा के चूसिया हुंदा ते मेरे नबी मेरी झूठी हड्डी नू चूसना शुरू कर देंदे। मैं प्याले दे अंदर पानी पी के प्याला रख दी ते मेरे नबी प्याले नू उठा लेंदे, जेड़ी जगह ते मैं मुंह लगा के पानी पीता हुंदा मेरे नबी उस जगह ते मुंह लगा के ते पानी नू नोश फरमांदे। ए मुहब्बत दा इजहार है मेरे पैगंबर दा अम्मा जी आयशा नाल प्यार दा इजहार है। कितनी को मोहब्बत है अल्लाह दे नबी दी अम्मा जी आयशा दे नाल, इतना प्यार इतनी मोहब्बत। ते अम्मा जी आयशा ने भी मोहब्बत की कमी नहीं की थी, अम्मा जी आयशा ने भी मोहब्बत दी जनाब कोई कसर नहीं छड़ी। आओ मैं तुहानू मोहब्बत दी एक तुहानू झलकी दिखावा कि अम्मा जी आयशा मेरे पैगंबर नाल किन्नी को मोहब्बत करदियां ने। एक ऐसा मामला बनया कि सारियां बीवियां इकट्ठियां होके ते मेरे पैगंबर अलैहिस्सलाम दे कोल आ जांदियां ने। अल्लाह दे नबी साडा महाना खर्च लगा दिता जाए। अल्लाह दे पैगंबर जिवें मुहाजिरां दियां औरतां दा खर्चा लगाया गया है, अंसार दियां औरतां दा खर्चा लगाया गया है, अल्लाह दे नबी साडा भी खर्चा लगाया जाए। ते मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि मैं केड़ा कोई कारोबार करना, मैं केड़ा कोई तिजारतां करना, मैं केड़ा कोई जनाब दुकानां पाइयां ने, मेरा मामला ते दूजियां नालों मुख्तलिफ है। जदों आउंदा उदों मैं दे देना, नहीं हुंदा ते मैं किथों देआं। इस वास्ते मैनू इस मसले च परेशान न कीता जाए। लेकिन जदों मेरे पैगंबर अलैहिस्सलाम दियां बीवियां दा मुतालबा वधदा गया ते मेरे पैगंबर अलैहिस्सलाम ने कसम उठा लई है मैं पूरा महीना तुहाडे करीब नहीं आवांगा। महीना मेरे पैगंबर अलैहिस्सलाम ने अपनी जनाब अपने अलग कमरे के अंदर रिहाइश इख्तियार कर लई। महीना मुकम्मल होया ते मेरे पैगंबर अलैहिस्सलाम वापस अपने घरां दे अंदर तशरीफ ले आए। हदीस विच सब तो पहला
میرے نبی حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دے گھر وچ آئے تے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اللہ دے نبی جی تسی تے مہینے دی قسم کھادی سی حالے تے اج 29 دن ہوئے نے تسی واپس آ گئے ہو مہینہ پورا نہیں جے فرمایا تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے عائشہ مہینہ 29 دناں دا وی ہوندا اے مہینہ 29 دا سی اس واسطے میں 29 دن پورے کر کے واپس آ گیا ایتھے میں ایک بات دسنا چاہنا اما جی عائشہ دی محبت میرے پیغمبر علیہ السلام نال کتنی ہے ناراضگی میرے نبی نے اختیار کی تھی ہے قسم کھا لئیے کہ میں بیویاں کو مہینہ بھر نہیں جاواں گا تے اما جی عائشہ دن گن گن کے گزار رہیاں نے وہ اسے واسطے فرماندیاں نے نا آج تے حالے 29 دن ہوئے نے تساں تے مہینے دی قسم کھادی سی تے اللہ دے نبی فرماندے نے مہینہ 29 دا بھی ہوندا ہے اج مہینہ مکمل ہو گیا ہے اس واسطے میں آ گیا تے آ کے میرے پیغمبر فرماندے نے عائشہ رب نے تواڈے واسطے ایک اختیار نازل فرمایا ہے تے ایک امنا مشورہ کر کے مینوں جواب دینا میں وہ رب دا پیغام تانوں سنا دینا پر اپنے باپ نال مشورہ کر لیں اپنی ماں نال مشورہ کر لیں کدھر جلد بازی دی اندر کوئی غلط فیصلہ نہ کر بیٹھی فرماندیاں نے محبوب جی تسی حکم فرماؤ رب نے کی سانو اختیار دیتا ہے ہن ذرا قرآن دی آیتاں سن لینا کیڑا اختیار رب نے دیتا ہے فرمایا یا ایھا النبی کل ازواجکا ان کنتن تردن الحیات الدنیا وزینتها فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنكُنَّ أَجْرًا عَظِيمًا اللہ نے اختیار دیتے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے تسی جا کے اپنی بیویاں نو کہہ دیو کہ اگر تسی دنیا دا مال چاندیاں ہو اگر توانو دنیا دیاں دولتاں چاہی دیاں نے اگر تسی دنیا دا ساز و سامان چاندیاں ہو آؤ اسی توانو مال بھی دیاں گے اسی توانو دنیا دا ساز و سامان بھی دیاں گے اسی توانو دنیا دے فائدے بھی دیاں گے لیکن پھر تسی اللہ دے نبی دی زوجیت وچ نہیں رہ سکو گے اسی توانو مال دے کے رخصت کر دے مانگے اسی توانو دولتاں دے کے توانو رخصت کر دے مانگے وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ اگر توانو اللہ چاہی دے اگر توانو رسول اللہ چاہی دے نے اگر توانو آخرت دا کر چاہی دے تے پھر توانو دنیا دے مال تو دستبردار ہونا پوے گا پھر توانو فاقیاں نال زندگی گزارنی پوے گی پھر بھکھاں بھی برداشت کرنیاں پہن گیاں پھر پیاساں بھی برداشت کرنیاں پہن گیاں اگر اللہ تے اللہ دے رسول نال محبت کر دیاں پھر دنیا دے مال تو دستبردار ہونا پوے گا تے میرے پیغمبر آیتاں سنا کے نا تے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا عمر اما جی دی چھوٹی ہے تے میرے نبی نو ڈارے کتنے چھوٹی عمر دی وجہ تو عائشہ کوئی جلد بازی چ غلط فیصلہ نہ لے لوے کدھر اے نہ آکھے مینوں دنیا دا مال چاہیے مینوں دنیا چاہیے یعنی اللہ دے رسول بھی یہ چاہتے نے کہ عائشہ میرے تو جدا نہ ہوے عائشہ پہلا اپنے باپ نال مشورہ کر لئی اپنی ماں نال مشورہ کر لئی کیونکہ میرے نبی نو پتا سی کہ ابو بکر کدی بھی عائشہ نو محمد تو جدا ہون دا مشورہ نہیں دیں گے ابو بکر دی بیوی عائشہ دی ماں کدی بھی میرے تو عائشہ نو جدا ہون دا مشورہ نہیں دیں گے اس واسطے عائشہ اپنے باپ تے ماں نو پوچھ لئی تے اما جی عائشہ نے کمال جواب دیتا اور جڑے گد گد زبانہ کھول کے اما جی عائشہ صدیقہ دے اوپر تنقید کرتے نے انہاں نو برا بھلا کہندے نے رب کعبہ
دی قسم ہے او اما جی عائشہ دے قدماں دی خاک دا مقابلہ کرنا تے دور دی گل ہے، او دے قریب بھی نہیں پھٹک سکتے. اتنی عظمت ہے اما عائشہ دی، اتنا مقام ہے اما عائشہ دا، اتنا شان ہے اما عائشہ دا. کتنا کو جناب محبت، کتنا کو پیار ہے میرے نبی نال. فرماندیاں نے سونیا میں اپنا فیصلہ سنا دیا. ہاں عائشہ سنا، کی فیصلہ سنانا چاہنی ہے؟ فرماندیاں نے سونیا میں انہاں قدماں تے اپنا فیصلہ سناواں گی. مینوں دنیا نہیں چاہیے، مینوں اللہ دا رسول ہی چاہیے. آئی محبت میرے نبی دی اما جی عائشہ دے نال، اما جی عائشہ دی محبت میرے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نال. اور میرے نبی نو جدے نال جنی زیادہ محبت ہے اونا ہی آج بدبخت بے ایمان اونا تے تنقید زیادہ کر دے. کیوں جی انجی گل ہے نا، جنہ نال میرے پیغمبر نو زیادہ محبت ہے اونا تے یہ ظالم کیچڑ زیادہ اچھال دینے، اونا نوی مندہ زیادہ بول دینے. حضرات آؤ میں عظمت دی بات سنانا چاہنا، میں شان دی بات سنانا چاہنا. کون اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا. اما جی فرماندیاں نے میرے پیغمبر علیہ السلام ایک دن میں نو فرماندے نے اے عائشہ آج جبرائیل آئے ہی تے حاضا جبرائیل یکریو کے سلام. عائشہ آج جبریل آیا ہی اے تینو سلام کہہ رہے ہے. کی کہہ رہے ہے؟ اچھی بولو کی کہہ رہے ہے؟ کون کہہ رہے ہے؟ حضرت جبرائیل. جبرائیل کون ہے؟ سید الملائکہ، فرشتیاں دا سردار. عائشہ جبرائیل آکھڑے تینو سلام کہہ رہے ہے. اما جی فرماندیاں نے محبوب جی میرے لو اینو بھی سلام کہہ دیو، اے سانو ویکھ سکتا ہے، اسی انو نہیں ویکھ سکتیاں، میرے لو اینو بھی سلام کہہ دیو. کون اما جی عائشہ صدیقہ جنہاں نو سید الملائکہ حضرت جبرائیل علیہ السلام آ کے سلام کرن او اما جی عائشہ صدیقہ. اور کون اما جی عائشہ صدیقہ جنہاں دے متعلق میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک سفارش ہوندی ہے. سفارش کرن والیاں کون نے؟ میرے پیغمبر دی محبوبہ بیٹی حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا. اب کیا جب میرے نبی دی محبت کنی کو اما جی عائشہ نال. حضرت فاطمہ نو میرے پیغمبر دیاں بیویاں نے اکٹھیاں ہو کے صلاح کر کے مشورہ کر کے تے حضرت فاطمہ نو تیار کیتا ہے. جیڑے بھی لوگ تحفہ تحائف نبی پاک نو دینا چاہتے ہیں نا او حضرت عائشہ دی واری دا انتظار کرتے ہیں. جدو اما جی عائشہ دی واری دا دن ہوندا ہے اودن تحفے تحائف عائشہ دے گھر بھیجدے نے تاکہ اللہ دے پیغمبر ساڈے نال راضی ہو جان، ساڈے نال خوش ہو جان. تے انہاں نو جا کے آکھو اللہ دے پیغمبر نو کہ اپنے صحابہ نو آکھن میں جتھے بھی ہوواں اوتھے ہی تحفہ دے دیا کرو، صرف عائشہ دی واری دا انتظار نہ کریا کرو. اما جی فاطمہ رضی اللہ تعالی عنہا آئیاں نے تے میرے پیغمبر علیہ السلام نو آ کے انہاں دیاں ازواج دا میرے پیغمبر دیاں بیویاں دا پیغام سنایا ہے. اللہ دے نبی تہاڈیاں بیویاں گل کہندیاں نے. میرے پیغمبر علیہ السلام نے کوئی جناب مثبت جواب نہیں دیتا. اما جی فاطمہ خاموش ہو کے واپس آ جاندیاں نے. انہاں پھر بیبیاں ساریاں نے اکٹھیاں ہو کے آکھیا انج کرو نا ایک واری پھر جاؤ تے جا کے نبی علیہ السلام نو ساڈی سفارش کرو کہ جتھے بھی تسی ہوو اوتھے ہی لوگ تحفے تحائف بھیج دیا کرن، عائشہ دی واری دا انتظار نہ کریا کرن. اما جی فاطمہ جاندیاں نے میرے پیغمبر علیہ السلام نو پھر جا کے پیغام دیندیاں نے تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا فاطمہ کیا تیرا دل نہیں کرتا جدے نال تیرا باپ محبت کردے تم ہی اودے نال محبت کرے؟ عائشہ مینوں سب تو زیادہ محبوب ہے، عائشہ مینوں سب تو زیادہ پیاری ہے. میرے پیغمبر علیہ السلام اپنی زبان تو اظہار فرما رہے ہیں، اپنے عمل تو اظہار
فرما رہے ہیں اور کون اما جی عائشہ صدیقہ کہ جنہ دے بستر تے میرے پیغمبر علیہ السلام ہوندے جبرائیل آسمان تو قرآن لے کے نازل ہو جاندا اللہ نے اے مقام کسے اور بیوی دے بستر نو نہیں دے دیتا میرے پیغمبر علیہ السلام اما جی عائشہ دے گھر وچ ہوندے اما جی عائشہ دے بستر تے ہوندے حضرت جبرائیل رب دا قرآن لے کے آ جاندے اللہ دا پیغام لے کے آ جاندے پھر میں کیوں نہ کہا اما جی عائشہ آپ بھی پاک نے اما جی عائشہ دا بستر بھی پاک ہے اما جی عائشہ دا گھر بھی پاک ہے کہ جتھے جبرائیل علیہ السلام رب دا قرآن لے کے میرے پیغمبر کو لوندے نے کون اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کہ جنہ دا ذریعہ میرے رب نے اما جی عائشہ نو بنایا ہے پر امت واسطے آسانیاں پیدا کر دیتیاں نے حدیث میں چاہتا ہے میرے پیغمبر سفر تے گئے نے سفر تو واپس آ رہے نے رستے دے اندر ایک جگہ تے پڑاؤ کیتا تے اما جی عائشہ صدیقہ میرے پیغمبر علیہ السلام دے نال نے تے اما جی دا ہار گر جاندا ہے تے جدوں میرے پیغمبر علیہ السلام کوچ کرن لگدے نے اما جی فرماندیاں نے محبوب جی میرا ہار گر گیا ہے ہار میرا تلاش کروا دیو صحابہ نو میرے نبی دا حکم مل جاندا ہے عائشہ دا ہار گم گیا ہے ہار تلاش کرو سارے ہار پہ تلاش کرتے نے پر ہار نہیں ملدا میرے پیغمبر علیہ السلام بھی اوتھے ہی پڑاؤ کیتا ہے اما جی عائشہ بھی اوتھے ہی موجود نے اور لوگوں میں ایک اعلان کرنا چاہنا عقیدے دی بات دسنا چاہنا ہار اما جی عائشہ دا گم ہویا ہے میرے نبی بھی اوتھے موجود نے پر میرے نبی نو بھی ہار دا نہیں جے پتا ابو بکر بھی اوتھے موجود نے ابو بکر نو بھی ہار دا نہیں جے پتا عمر بھی اوتھے موجود نے حضرت عمر نو بھی ہار دا نہیں جے پتا حضرت علی بھی اوتھے موجود نے حضرت علی نو بھی ہار دا نہیں جے پتا عقیدہ نوٹ کر علم غیب صرف اللہ جاندا ہے جب تک رب نہ دسے میرے نبی نو بھی نہیں پتا کہ جیڑے اونٹ اوپر عائشہ بیٹھی ہے اسے اونٹ دے تھلے ہار پیا ہار لب دے رہے ہار نہیں ملیا نماز دا وقت ہو جاندا ہے تے لوکاں نے گلاں کرنیاں شروع کر دتیاں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو ابو بکر تیرے اہل والے تیرے گھر والیاں کی کیتا ہے انہاں دی وجہ تو ساڈی نماز لیٹ ہو جائے گی ساڈے کول وضو کرن واسطے پانی موجود نہیں اسی وضو کیویں کران گے نماز کیویں ادا کران گے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ اے جناب غصے نال اوندے نے آ کے اما جی فرماندیاں نے مینوں چڑک دینے ڈانٹ دینے سخت سست کہندے نے حتیٰ کہ میری وکھی دے اندر میرے پیغمبر حضرت ابو بکر رضی اللہ عنہ نے حجاں بھی ماریاں نے تکلیف مینوں بڑی ہوئی پر اللہ دے نبی میری گود دے اندر سر رکھ کے آرام فرما رہے سن میں اس واسطے ہلی نہیں کہ اللہ دے نبی دے آرام دے اندر خلل نہ بہ جائے آخر کار ہار نو نہیں سی ملنا نہ ملیا میرے نبی فرماندے نے اے لوگو سن لو اعلان سن لو اللہ دے نبی کی اعلان ہے فرمایا رب نے ایک آسانی پیدا کر دیتی ہے سونیا کیڑی آسانی پانی جو موجود نہیں نماز پڑھنی ہے سارے پریشان نے فرمایا اللہ فرماندے نے فَإِن لَّمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا فَامْسَحُوا بِوُجُوهِكُمْ وَأَيْدِيكُمْ مِنْهُ رب فرماندے نے جے پانی نہیں مٹی تے ہاتھ مار کے اپنے ہاتھاں تے چہرے تے مل کے تیمم کر کے نماز تسی پڑھ لو قبول میں کر لواں گا اوے آج تک بھی پانی نہ ہوئے تے تیمم کر کے نماز پڑھ دیو کہ نہیں پڑھ دے اور پڑھ دیو پتہ جے اے تیمم دی آیتاں کدو اتریاں جدو سبب اما جی عائشہ صدیقہ بنی رضی اللہ تعالیٰ عنہ ہار کم آیا نماز دا وقت آیا
اللہ نے تیمم دا مسئلہ نافل فرما دیتا۔ حضرت حسان آئے رضی اللہ تعالی عنہ تے آ کے حضرت ابو بکر نو آندے نے ابو بکر ایک تواڈے آل دی پہلی برکت نہیں، اللہ تو پہلا بھی انہاں دی برکت نال بڑیاں آسانیاں پیدا فرما چکی ہے، جی میں آج رب نے آسانی پیدا کی تھی ہے، سبب اما جی عائشہ بنیاں نے اللہ نے قیامت تک واسطے تیمم دا مسئلہ نازل فرما دیتا ہے۔ حضرات کون اما جی عائشہ صدیقہ؟ ہار اما جی دا گم ہویا ہے، اے واقعہ دوسرا ہے۔ اما جی عائشہ سفر تے نے میرے پیغمبر علیہ السلام دے نال اے غزوہ بنی المصطلق ہے، اما جی واپس آ رہی نے، رستے دے اندر اللہ دے نبی نے ایک جگہ تے پڑاؤ کیتا ہے تے اما جی عائشہ صدیقہ رضی اللہ عنہا فرماندیاں نے میں قضائے حاجت واسطے اس ڈولی جو نکل کے جدے اندر بیٹھی ساں میں چلی گئی قضائے حاجت واسطے تے پچھوں کوچ کرن دا پیغام آ گیا، سواریاں اٹھا لو کوچ کرو ایتھوں نکل پاو تے اما جی فرماندیاں نے کسے نے پردے دیاں آیتاں نازل ہو چکیاں سن، اس واسطے کسے نے ڈولی دا پردہ چوک کے ویکھن دی کوشش ہی نہیں کی تھی کہ عائشہ اندر موجود بھی ہے کہ نہیں، تے فرماندیاں نے میرا بھار اینا کو سی کہ میں ڈولی جو ہوواں تے پھر بھی کوئی فرق نہیں، نہ ہوواں تے کوئی فرق نہیں، اکو جی گل ہے۔ فرماندیاں نے کھان پین تے ہے کوئی نہیں سی، ایک کھجور تے پانی اوپر گزارا سی، اس واسطے وزن ہے ہی کوئی نہیں سی، میں ڈولی اندر موجود نہیں سا، کسے نے اندر ویکھیا ہی نہیں، ڈولی نو اونٹ دے اوپر لدیا تے اونٹ نو لے کے چل پے تے میں جدو قضائے حاجت تو واپس آئی تے ویکھیا نہ اوتھے قافلہ موجود ہے، نہ اونٹ موجود نے، نہ اوتھے صحابہ موجود نے، نہ اللہ دے رسول موجود نے۔ فرماندیاں نے میں اوتھے ایک درخت نال ٹیک لگا کے بہ گئی کہ اللہ دے پیغمبر علیہ السلام جدوں اگے جا کے مینوں ویکھن گے تے مینوں موجود نہ پان گے تے واپس آپ تشریف لے آن گے یا کسے رشتہ دار عزیز نو بھیجن گے او آ کے مینوں لے جائے گا تے میں درخت نال ٹیک لگا کے بیٹھی ہاں تے میں سو جانی ہاں، پیچھوں ایک صحابی آ جاندے نے حضرت صفوان بن معطل رضی اللہ تعالی عنہ، میرے نبی نے ڈیوٹیاں لائیاں نے پیچھے پیچھے آندا جا، جیڑا کوئی سامان قافلے والے اندر ڈگیا پیا نظر آ جائے اونوں اٹھا کے لے آویں تے فرماندیاں نے صفوان آئے تے جدوں ویکھیا کوئی خاتون درخت نال ٹیک لگا کے بیٹھی ہے تے انہاں نے پردے دیاں آیتاں نازل ہون تو پہلا مینوں ویکھیا سی، جدوں انہاں ویکھیا تے اے پہچان گئے اے تے ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے۔ فرماندیاں نے انہاں پڑھیا انا للہ و انا الیہ راجعون، انہاں دے اے پڑھن نال میری اکھ کھل جاندی ہے تے میں فوراً اپنا پردہ درست کر لینی ہاں، اپنے چہرے تے میں کپڑا لے لینی ہاں۔ انہاں نے اونٹ بٹھایا میں اتے سوار ہو گئی، نہ انہاں نے کوئی بات کی تھی نہ میں انہاں نال کوئی بات کی تھی، او اونٹ دی مہار پکڑ کے اگے اگے ٹر پیندے نے، اونٹ پیچھے پیچھے ٹر پیندا ہے، میں اونٹ دے اوپر سوار ہاں، اگلی منزل تے اللہ دے پیغمبر علیہ السلام نے پڑاؤ کیتا ہے، اسی بھی پیچھوں پہنچ جانے ہاں تے جیڑے منافق نے عبداللہ بن ابی تے او دی نسل او دے نال دے ساتھی انہاں نے جدوں ویکھیا کہ عائشہ صفوان دے نال پیچھے پیچھے اونٹ تے چلی آ رہی ہے، انہاں ظالماں نے بکواس کرنی شروع کر دیتی، فرماندیاں نے زلا من زلا، جنہیں بہکنا سی بہک گیا، جنہیں گمراہ ہونا سی ہو گیا۔ انہاں نے اما جی عائشہ دے اوپر کیچڑ اچھالنا شروع کر دیتا، اما جی عائشہ دے اوپر تہمتاں لگانیاں شروع کر دیتیاں، اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے متعلق گندی زبان استعمال کرنی شروع کر دیتی۔ اما جی فرماندیاں نے میں گھر واپس آؤنی ہاں تے آ کے میری طبیعت خراب ہو جاندی ہے تے اللہ دے پیغمبر علیہ السلام، میرے پیغمبر علیہ السلام دا رویہ میرے نال پہلے جیسا
ایسا نہیں تے میں بھی یہ سمجھیا کہ شاید سفر تو آئے نے کوئی پریشانی ہوئے گی تھکاوٹ ہوئے گی اس واسطے میرے پیغمبر میرے نال پہلے جیسا پیش نہیں آ رہے فرماندیاں نے ایک دن میں قضائے حاجت واسطے مستہ دے نال جا رہیاں چل دیاں مینوں ٹھوکر لگی تے میں گرن لگی تے مستان دیے تائی سا مستہ اے مستہ تباہ ہو جائے برباد ہو جائے میں آکیا نہیں مستہ تے بدری صحابی ہے کیوں انہوں برا پلا کہہ رہی ہیں کیوں انہوں بادواں دے رہی ہیں فرماندیاں نے عائشہ تینوں نہیں پتا تیرے مسئلے دے اندر اے بھی مبتلا ہو چکے ہے اے بھی تیرے تے تہمت لگان والیاں دے شریک ہو چکی ہے فرماندیاں نے میں آکیا کیڑا میرا مسئلہ اے تینوں نہیں پتا اے نہیں مینوں تے کوئی علم نہیں تیرے متعلق تے انج دیاں گلاں مشہور نے تیرے متعلق تے اے تہمتاں لگا دتیاں گئیاں نے الزام تراشیاں کر دتیاں گئیاں نے اما جی عائشہ رضی اللہ عنہا فرماندیاں نے میں گھر واپس آ گئی مینوں سارا کچھ بھول ہی گیا کھان پین بھول گیا سارے معاملات ہی مینوں بھول گئے تے میرا کام دنے بھی رونا راتی بھی رونا اللہ دے نبی کو اجازت لے کے میں اپنی ماں دے گھر آ گئیاں ایتھے بھی رون تو علاوہ کم کوئی نہیں وقت گزرتا جا رہا ہے میرے پیغمبر علیہ السلام پریشان نے کدی کسے کو مشورہ لیندے نے کدی کسے کو مشورہ لیندے نے ہر بندے نے اپنی اپنی سمجھ دے مطابق میرے پیغمبر نو مشورہ دیتا تے میرے نبی نے حضرت عمر کو بھی مشورہ لیا عمر تیرا کی خیال ہے اے جیڑا منافق عائشہ دے متعلق بکواس کر رہے نے اے دے متعلق تیرا کی خیال ہے تے حضرت عمر فرماندے نے محبوب جی اے دسو نا عائشہ نال نکاح اپنی مرضی نال کیتا سجے فرمایا نہیں عائشہ نال نکاح تے میں رب دی مرضی نال کیتا ہے اللہ مینوں 3 راتاں عائشہ دی شکل عائشہ دی تصویر وکھاندا رہیا پھر رب نے مینوں آکھیا دنیا وچ وی تہاڈی ہے بیوی ہے آخرت وچ وی تہاڈی ہے بیوی ہے حضرت عمر فرماندے نے سونیا پھر میرا عقیدہ سن لو سبحانک ھذا بہتان عظیم اللہ تے نبی جی میرا ایمان ہے اے لوگ جھوٹ بولتے نے تہمت لگاندے نے بہتان لگاندے نے الزام تراشی کرتے نے میرا رب تواڈے واسطے کسے غلط عورت دا انتخاب نہیں کر سکدا کسے گندی عورت دا انتخاب نہیں کر سکدا میرا ایمان ہے عائشہ پاک میرے پیغمبر علیہ السلام دن گزرتے جا رہے ہیں ایک دن میرے نبی اما جی عائشہ دے کول حضرت ابو بکر دے گھر وچ بیٹھے نے تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے عائشہ اگر تیرے کولو کوئی غلطی ہو گئی ہے اللہ کولو معافی مانگ لے رب معاف کر دے گا تے اما جی فرماندیاں نے مینوں ایک گل سن کے بڑا تچکا لگا میری آنکھاں چوں آنسو بھی خشک ہو گئے میں کہ اللہ دے نبی نو حالے بھی میرے تے یقین نہیں آیا میں اپنا معاملہ رب دے سپرد کرنی ہاں میں آکھیا محبوب جی میرا معاملہ تے یوسف دے باپ والا ہے میں تے اپنے معاملے رب دے سپرد کرنی ہاں فرماندیاں نے تھوڑا وقت گزریا تے میرے پیغمبر تے وحی دی کیفیت طاری ہو گئی فرماندیاں نے میرا خیال ہے سی رب ضرور میرے نبی نو دسے گا کہ عائشہ اس طرح دی نہیں جویں دا الزام لگایا گیا ہے عائشہ دے اندر ایسا کچھ نہیں پایا جاندا پر فرماندیاں نے مینوں انج نہیں سی لگدا کہ میرا رب میرے واسطے اتنی عظمت بیان کرے گا اتنی شان بیان کرے گا وحی دی کیفیت ختم ہوئی تے میرے پیغمبر علیہ السلام نے اپنا چہرہ مبارک اٹھایا تے فرماندے نے عائشہ مبارک ہوئے رب نے قرآن میں جو تیری بریت وچ اپنا کلام نازل فرما چھڑے 18 آیتاں رب نے قرآن دے اندر بیان کر کے لوگاں نوں دسیا او لوگوں سن لو سبحانک ھذا بہتان عظیم جیڑا عائشہ رضی اللہ عنہا دے اوپر تہمت لگاندا ہے کیچڑ اچھالدا ہے برا بھلا کہندا ہے تنقید کردا ہے انہاں نوں غلط کہن دی کوشش کردا ہے سن لو یہ انہاں دے اوپر تہمت ہے الزام ہے بہتان ہے عائشہ پاک ہے کیونکہ میرے پاک نبی دے عقد وچ آ چکی ہے میرے رب نے قانون نے بیان کر دیتا الخبیثات للخبیثین
والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون۔ اللہ فرماندے نے گندیاں لوکاں لئی گندیاں عورتاں تے پاک لوکاں لئی بولو، اچھی بولو، پاک لوکاں لئی جے اماں جی عائشہ معاذ اللہ توبہ نعوذ باللہ اگر اونج دیاں ہوندیاں جویں منافقاں نے آکھیا سی پھر میرے نبی دے بارے کی خیال ہے؟ توبہ توبہ نعوذ باللہ۔ دیکھو اماں جی عائشہ تے تہمت لگا کے میرے پیغمبر دی توہین کی جا رہی ہے۔ رب بندہ ہے عائشہ پاک کیونکہ میرا نبی بھی بولو، اچھی بولو، عائشہ بھی بولو پاک، کہو رضی اللہ تعالی عنہا، اچھی بولو رضی اللہ تعالی عنہا۔ حضرات میں نو کہہ دیتا گیا ہے کہ وقت مختصر ہے، اس واسطے میں ان الفاظ سے انشاءاللہ بات اپنی ختم کرنا۔ اللہ میں نو تو انو اماں جی عائشہ رضی اللہ عنہا دی عظمت اور شان نو سمجھ کے اللہ دے مطابق اپنا عقیدہ اور نظریہ بنان دی توفیق عطا فرمائے۔ آخر تے میں ایک ہدیہ کلام تھوڑا جا پیش کرنا چاہنا، میں انشاءاللہ ضرور سناواں گا، سنایا کرنا۔ شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے تے بیتی تے پتا جے اے شاگرداں دی لسٹ دے اندر ایک سب تو لائق اور عام ترین میرے نبی دی شاگرداں نے تے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ عنہا نے، کیونکہ میں پڑھے ایسے صحابہ فرماندے نے کہ سانو اگر کسی مسئلے کوئی اشکال ہوندا تے اسی اماں جی عائشہ کو مسئلہ لے کے آندے، اماں جی عائشہ حدیث بیان کر کے ساڈا اشکال دور کر دیندیاں۔ اور صحابہ دی اساتذہ، صحابہ دی استاد اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا پر شاگرد کنہ دیاں نے میرے مصطفیٰ دیاں، شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے تے بیتی، نظارے تے بیتی، اشارے تے بیتی، نبی دے پیارے دیوارے تے بیتی، نبی دیاں فوجاں کے تاراں دے ساتھی اور نبی دیاں فوجاں کے تاراں دے ساتھی، لیلاں دے ساتھی، نہاراں دے ساتھی، سفر حضر تے غاراں دے ساتھی، زندگی دے ساتھی، مزاراں دے ساتھی، اے نبی دے صحابہ نو جو مندہ سنا سی اور نبی دے صحابہ نو جو مندہ سنا سی، نبی دے اہل بیت نو جو مندہ سنا سی، اللہ دی قسم و جہنم نو جاسی۔ اللہ منو تو انو اپنے عقائد و نظریات کتاب و سنت دے مطابق بنان دی توفیق عطا فرمائے۔ مختصر تلاوت قرآن پاک کے لیے میں دعوت دوں گا حافظ عبدالحسیب سمر، وہ مائک پہ آتے ہیں اور تلاوت کلام پاک ارشاد فرماتے ہیں، اور ان کے بعد انشاءاللہ العزیز خطابات کا سلسلہ جاری ہے۔ محترم مولانا محمد اشرف شہزاد سلفی صاحب تشریف فرما ہے، انشاءاللہ تلاوت سے متصل ان کا خطاب شروع ہوگا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔